سارے پاکستان دیاں رپورٹاں تسیں ویکھدے او رحمانی نیوز HD تے۔ اوہناں نوں اسیں ایوارڈ دین لگے آں۔ سب توں پہلے آئے صبح 4 بجے تے ڈیرہ غازی خان توں آئے۔ ایہناں نوں انعامات دین واسطے آؤن گے، انعام دین واسطے آؤن گے سب توں پہلے محمد امین ثاقب، رحمانی ویلفیئر ٹرسٹ پاکستان یونٹ مراری والا، اوہناں دے نال حاجی شہباز صاحب، اوہناں دے نال میں درخواست کراں گا رخسانہ سحر جی اک وار فیر آؤن۔ رخسانہ سحر صاحبہ پاکستان دا بہت بڑا سرمایہ نیں، زبردست رپورٹر جنھے سیلاب دی ساری کوریج تہانوں وکھائی۔ سرفراز احمد رحمانی، بیورو چیف ڈیرہ غازی خان۔ آؤ جی۔ آ پچھے۔